سائیں گل سنو، دو دوست ایویں ہک دوئے نال لڑ پئے۔ چلو میں فولڈر ہی ہور کھول دینا۔ دو دوست لڑ پئے۔ اچھا، ہک توں کسے پچھیا، کیوں لڑے ودے ہو؟ اس آکھیا، یار کوئی گل نہیں، بیلی اے، لڑیا ودا تے کدی منی پوساں، ایڈی کیہڑی گل۔ اچھا، دوئے توں کسے پچھیا، کیوں لڑے ودے ہو؟ غوث، دوئے توں کسے پچھیا، گل بڑی بابا ظفر غور آلی۔ دوئے توں کسے پچھیا، کیوں لڑے ودے ہو؟ اوئے اس آکھیا، یار میری گل سنے نا۔ او تے مینوں پتہ ہی ہن لگا، شرابی جیہا بندہ، میں تے شرابی نال سانگا ہی کدی نہیں رکھیا۔ او شرابی نوں کسے دسیا چا بھئی توں تاں آہنا چلو منی پوسی، او تاں دیا بڈھ اتے ایتھے الزام ہی آ لائی ودا۔ اس آکھیا، اچھا۔ ہک دے رب توں شرابی دے ہتھیں چڑھ۔ او جیہڑا لڑیا ودا ای، شرابی اونوں ایتھوں پھد کے نا کھلار کے راہ تے، ٹھیک ودا ای نا۔ اس کھلار کے آکھیا، اس پتہ ہی کی آکھیا؟ اس آکھیا، نبھے وقتاں دا بیلی ذرا غور کر۔ میں تینوں مشاعرہ ہی ہن شروع کر دینا۔ نبھے وقتاں دا بیلی ذرا غور کر۔ او رب توں ودا ہی ٹھیک آ نا یار۔ اوہدے سٹائل وچ میں تہانوں سناواں۔ ایتھوں پھد کے بانہہ چوں آہندا ہے، آہندا نے، اچھا ہن میں وچ رکنا کوئی نہیں، تساں میرے نال سوچ رکھنی ہے تے گل ایہہ رکھنی ہے بھئی اوہنوں پھد کے کھلاری کھلائے۔ ہن میں آکھوں ہاں، لگاتار آکھوں ہاں۔ آہندا، نبھے وقتاں دا بیلی ذرا غور کر، میں رسیمے دی اگ اچ تلیندا وناں۔ ذہن، نبھے وقتاں دا بیلی ذرا غور کر، میں رسیمے دی اگ اچ تلیندا وناں۔ ذہن ستھرا تے سچا اے تیرے لئی، سوچ ستھری تے ڈونگھی سچیندا وناں۔ پلے پگڑی دے بنھ کے بھرم تے حیا، تیری جھوٹھی انا نوں کجیندا وناں۔ راج دکھاں دا ہوسی میرے گھر دے وچ، او تیرے در تے تاں خوشیاں نچیندا وناں۔ مجبور قاسم نوں کر کے میرے دوستا، شرابی ہوون دے توں تاں الامے نہ دے۔ مجبور قاسم نوں کر کے میرے دوستا، شرابی ہوون دے توں تاں الامے نہ دے۔ ایہہ تاں تینوں وی پک اے میخانے دے وچ رلے وسن دے چیتے بھلیندا۔ ایہہ تاں تینوں وی پک اے میخانے دے وچ رلے وسن دے چیتے بھلیندا وناں۔ اور کردار دی ونڈ توں کنڈ ہو گئی، ضد کیتی سنگت ونجی گئی۔ اچھا، او اجے تیری تاں واری وی ہن لیٹ آونی۔ 200 روپیہ وی باب دے گیا تے آکھنا ہی مینوں پوندا ہے۔ بابا ظفر ہن مجبوری ہے، او تو قائد اعظم وی بنے ہویا ہے۔ ٹھیک ہے نا؟ پچھے بنھ کے نظماں غزلاں نوں بھکھ مردا ویچ چھڑے۔ اچھا، لیکن میرا ایہہ تاں سن لو جیہڑا میں شروع کیتا ہے۔ بیلی دو نا ہک دوئے نوں سمجھاون۔ ہک بیلی دوئے نوں سمجھائے کہ یار بندے دا بچہ بن، ایہہ گل ٹھیک نہیں۔ او سمجھے کوئی نہ۔ بابا دوہڑا سنا کے میں چھوہر دی فرمائش آلے مڑ ادھر ٹر جانا، 5 منٹ ہور فرمائش پڑھ چھڑنا۔ او نت سمجھائے، اخیری ہویا کی؟ کردار دی ونڈ توں کنڈ ہو گئی، ضد کیتی سنگت ونجی۔ کردار دی ونڈ توں کنڈ ہو گئی، ضد کیتی سنگت ونجی گئی۔ اوئے بچپن توں سانجھ محبتاں دی شودی روسیاں ہیٹھ دبی گئی۔ تے ڈھٹھی دوواں دے سر توں سنگت دی پگ۔ ڈھٹھی دوواں دے سر توں سنگت دی پگ، بدنامیاں نال چری گئی۔ میرے گل اچ قاسم لٹکی رہی، اوہدے قدماں وچ لتڑی۔